جناب اعلی امیر بندہ جتنا ہو سی، جتنا کوٹھیاں دا مالک، جگیراں دا مالک، پیسے دا مالک ہو سی، او 600,000 سال بعد جنت داخل ہو سی۔ جو بندہ غریب ہو سی، جو بندہ جناب اعلی محنت مزدوری کرن والا ہو سی، جدے اندر بچیاں دا پیٹ پالن والا ہو سی، او بندہ 600,000 سال پہلے جنت داخل ہو جا سی۔ امیر کل دولت زیادی ہو سی، او غریب نال اچھا سلوک نہ کر سی، سلام نہ کرے سی، بلکہ میرے نبی دے غلام ہو، میرے نبی دے دروازے تے کوئی سوال ہی آوے حضور ہر چیز عطا فرما دی دیان۔ مسلمانو اج دنیا دا کوئی امیر ہوئے اس نو چاہیدا تا انہیں اج کئی لوگ غریبوں کا مال لٹ کے گڈیاں لے لیندے، غریبوں دا مال لٹ کے کوٹھیاں تے جگیراں بڑھا لیندے، بلکہ غریبوں کا مال لٹ کے دکانہ والے مکے تے مدینے چلے جاندے۔ کوئی انہاں کول پوچھے کیا مکہ مدینے تے جاون والے سب نو اللہ مکے مدینے لے جائے، بلکہ اس دولت نال لے جائے جیڑی دولت نے میرے نبی نے حکم دیتا ہے۔ اونچی گل سبحان اللہ۔ غریباں دا مال لٹ کے دکانہ والے ریٹ ڈبل کر کے مال کما کے آکھن کہ میں مکے جانا ہے، مدینے جانا ہے، تے غریب دے بچے خود واسطے محلے دے وچ ترس دے راون، غریب دے بچے جناب اعلی روٹی واسطے اوکھے ہوون، او دا مکہ مدینہ قبول نہیں ہو سکدا۔ دا گھر ادو، دا گھر سجو، دا گھر کھبو، آسو پاسو ارد گرد محلے داراں دا خیال رکھنا چاہیدا ہے۔ غریب ہے انہاں دے نال اچھا سلوک کرنا چاہیدا ہے، انہاں دے نال تعاون کر کے محلے والے نو راضی کر کے بعد وچ مکے مدینے جا، مکہ بھی راضی، مدینہ بھی راضی، حضور بھی راضی، اللہ بھی راضی۔ مصطفیٰ کریم نے غلامو جو اہل بیت دا دشمن ہے، جو صحابہ دا دشمن ہے، جو ولیاں دا دشمن ہے، جو پیران دا دشمن ہے، جو احمد رضا خان فاضل بریلوی دا دشمن ہے، جو امیر الماویہ دا دشمن ہے، جو جناب اعلی علماء دا دشمن ہے، او کدی اللہ نبی دا پیارا نہیں ہو سکدا۔ اللہ دے نبی دا صحابی ہے، ہزاروں کتار ہوندا پیا ہے، رسول اللہ دی بکی ست مقدس برگاہ دے اندر تشریف لے کے آیا عرض کر دے یا رسول اللہ، جس ٹائم میں دنیا دے اندر میں جمیا میری ماں دنیا تو رخصت ہو گئی، یا رسول اللہ میں جمیا ابا دنیا تو رخصت ہو گیا، یا رسول اللہ مینوں ماں دے قبر دے نشان دا نہیں پتا، میں ماں دی قبر تے کس طرح جاواں؟ کملی والے سونے محبوب نے فرمایا میرا صحابی قریب آ جاؤ، پریشان نہ تھی، میرے کریم نبی نے فرمایا صحابی ذرا جلدی جلدی قریب آ جاؤ۔ حضور نے فرمایا طریقہ میں دسدا عمل کر لے تیری دنیا آخرت بن جاسی۔ اونچی کہہ دو سبحان اللہ۔ اللہ دے نبی دا صحابی ہے، جس ٹائم زارو قطار اللہ میرے نبی دے سامنے آ جائے یا رسول اللہ اما بھی دنیا تو رخصت ہو گئی، ابا بھی دنیا تو رخصت ہو گیا، یا رسول اللہ میں یتیم ہو گیا، مینوں ماں دے قبر تے جاون دا پتہ کونی، قبراں دے نشان دا نہیں پتہ، یا رسول اللہ میں کی کراں؟ میرے نبی نے فرمایا جس غستان دے اندر تیری اما دفن ہوئی ہے، جس غستان دے اندر تیرا ابا دفن ہویا ہے، اس غستان دا تینوں پتہ ہے؟ صحابی عرض کر دے یا رسول اللہ بالکل پتہ ہے۔ اللہ دے نبی نے فرمایا اس غستان دے اندر چلا جا، دو لکیراں مار لے میں، ایک لکیر اما دی تصور کر لے میں، ایک لکیر ابے دی تصور کر لے میں، اما دے لکیر والے قدمہ والے پاسو چم لے میں، ابے دے لکیر والے چہرے والے پاسو چم لے میں، سمجھے تو زمین و آسمان دی جنت دی چوکھٹ نو چم لیا ہے۔ اونچی کہہ دو سبحان اللہ۔ حضرت انس بن مالک حضور دی بقیت مقدس برگاہ دے اندر جناب اعلی 10 سال جناب اعلی حضور دے پیچھے نوکری دتی ہے۔ حضرت انس بن مالک آپ دا دسترخوان جناب اعلی سجیا تے آپ زارو قطار ہون لگے، کسے غلاماں نے پوچھیا لجپال رویا کیوں ہے؟ عرض کر دے یا جناب اعلی حضور دی یاد آ گئی ہے، میرے نبی دے گھر مہینہ مہینہ
چلے نہیں سی جلدے کنین دا والی شکر ادا کردہ نظر آندا ہے تین چار قرآن دی آیتیں بڑی ہیں ایک حدیث علماء کرام موجود ہیں ایک بندہ اس وقت سما الحمدللہ میں امامت بھی کرتا ہوں تے خطابت بھی کر رہا ہوں تے ایک بندہ میرے کول آیا آج تو 3 مہینے پہلے سمجھ آ رہی اونچی کہہ دو سبحان اللہ بندہ آیا تے اس بندے نے سوال کیتا ہے علامہ صاحب موجود ہیں علامہ صاحب نو اچھی طرح پتے سارے پنڈ دے ماشاءاللہ انہاں نوں پتہ کہ کتنا کسی کول علم ہوندا ہے بولنے چ پتہ لگ ویندا ٹھیک ہے حضرت جس ٹائم بندہ میرے کول پہنچا نا او آکھن لگیا مولانا صاحب تسی بڑیاں تقریراں کردے ہو تسی میں نواز دی کلمہ دا ترجمہ سناؤ اونچی کہہ دو سبحان اللہ اس کہ تھوڑا جہا نماز دا ترجمہ سنا دیو تھوڑا جہا کلمہ دا سنا دیو تے میں کہ میں بھی اللہ والا فقیر ہاں تھوڑی شرط میں بھی قبول کر لے سا تے تسی بھی میرے سوال قبول کرنا ہے انہاں کہ ٹھیک ہے میں کہ چلو دس نہیں نماز دا ترجمہ میں اس نے دسا ہے سبحانک اللہم اے اللہ تو پاک ہے و بحمدی کا ساری تعریفاں تیرے واسطے و تبارک اسمو کا تیرا نام برکت والا ہے و تعالی جدو کا تیری شان اونچی ہے ولا الہ غیرک اللہ تیرے سوا کوئی عبادت کے لائق نہیں اس ٹائم اس سوال تے پہنچا وہ چپ کر گیا وہ کہنے مولانا صاحب تو چپ کر جا تیری مہربانی تینوں سوال بڑے آندے ہیں وقت کہنا پیا ایک کلمے دا سوال سوال ہے تیری بڑی مہربانی چپ ہو جا میں کلمے دا سوال پڑھیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ کے سوا کوئی عبادت دے لائق نہیں محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے برگزیدہ رسول ہیں جس ٹائم اس سوال دے میں پہنچا وہ بندہ ہاتھ جوڑن لگی کہنا پیا مولانا صاحب تینوں بڑی چیزاں آندیاں میں کہ ہکا مینوں گل دس جنوں حلال تے حرام دا نہیں پتا جنوں پاکی تے پلیتی دے مسئلہ دا نہیں پتا جنوں جناب اعلی فرض جناب اعلی غسل دے فرضاں دا نہیں پتا نماز دے فرائض دا نہیں پتا جناب اعلی اور سارے کوئی مسئلے پوچھدا ہے میں کہ تو میں ہکو سوال دس درس نظامی دی 8 سال دا کورس ہے کتاباں دا 2 سال دا مفتی دا کورس ہے علامہ صاحب موجود ہیں میں کہ تو میں ہکو سوال دس کہ کتاباں دے اندر حدیثاں کتنیاں موجود ہیں میں کہ قرآن دا 114 سورت قرآن دے اندر قرآن دا ڈیٹا دا پتہ لگدا ہے حافظ قاری نو میں کہ موبائل ٹچ ہوے اودر ڈیٹا چلاون والے ٹچ موبائل نے مسلمان بھائی نو پتہ لگدا ہے کہ میرا موبائل کس طریقے نال چلنا ہے میں کہ تو دین جاننا ہے تینو پتہ نہیں لگدا کہ حدیثاں کتنی ہیں کتاباں چپ کر گیا ہے میں کہ چلیا سوال کرن تو پہلے 10 بار سوچے 4 لاکھ حدیث کتابوں کے اندر موجود ہیں معذرت کی تھی کہ مولانا صاحب اسی جان دے دین اسی تنا مذاق کر کھڑیا ہے بس سوری اونچی کہہ دو سبحان اللہ حدیث بڑا گل مقام اچھا خلقت مبرئا من كل عیب کانک قد خلقت کما تشاء اللہ دا نبی ہر عیب تو پاک ہے سونے نبی نے اس مسلمانوں اس سنت نو پسند فرمایا ہے مسلمان نو قتل نہیں جچدا 1450 سال پہلے ایک یہودی دا گزر ہویا سجے پاسوں مسلمان دا گزر ہویا کھبے پاسوں یہودی دا گزر ہویا یہودی کہندا ہے مسلمان چہرے سے گند صاف کر رہا ہے تیرے نبی دی سنت نو یہودیاں کافرہ گند آکھیا ہے بلکہ میرے نبی نے 1450 سال پہلے فرما دیتا سی جناب اعلی جو ایک سنت وال زندہ کرے سی اللہ کریم ایک دن دے اندر 100 شہیداں دا ثواب عطا فرما دے سی مسلمانوں داڑیاں کٹاون دے نال بندہ سونا نہیں لگدا جڑے نئی پاکستان دے اندر اپنے بچیاں نو حرام دی روزی کھواندے پہن بیوی نو حرام دی روزی کھواندے پہن کراچی دے اندر مولانا صاحب جاؤ نا باہر لکھا کھڑا ہے ادھر سے شیف نہیں کی جا سکتی کیا وہ نائی بکتے مر گئے مسلمانوں او کم کرو جس کام دے اندر اللہ بھی راضی ہوئے اللہ دا نبی راضی ہوئے ایسی زندگی نہ گزارو ایسا کم نہ کرو جس دے اندر آخرت مندے دی گندی ہو جائے مسلمانوں او طریقہ اچھا ہے جرا اللہ دا نبی لے کے آیا ہے
جناب عالم یہودی کہنے مسلمان چہرے سے گند صاف کر رہا ہے. میرے نبی نے فرمایا چرا ایک سنت دوال زندہ کرے گا اللہ اس نے 100 شہیدوں کا ثواب عطا فرما دے گا. عورت مرے گی, بیٹیاں مرن گیا, بھائی مر گئے, جناب اعلی چاچے تایا رشتہ دار مر ویسن, انہاں دے زیور جگیراں قوم کھا جاسی بیچ جاسی. اے نبی دا دتا زیور ہے, اللہ دی قسم ہے مسلمان نبی دا امتی, نبی دا عاشق, نبی دا نوکر جب بھی دنیا تو رخصت ہو جائے گا نبی دا دتا زیور نال لے کے جائے گا, دنیا نو دس جائے گا. عاشق رسول اللہ دے سرکار دے عاشق کدی تانیا تو نہیں ڈر دے. سرکار دے نام دا ملے تانا جھولی پا لئیے پیچھا نہیں ہٹیے داؤ. او چے کر یار دے نام دی ملے سولی جھوٹا کھا لئیے پیچھا نہیں ہٹیے داؤ. بس گل مکا گاؤ میرا تھل دی سرزمین تے رامن والے غیرت مند سنیو, جناب اعلی عمران صاحب نو سنن والے, مفتی حضرت علامہ صاحب نو سنن والے یاد رکھ لیجئے تہاڈا بچہ کوئی نادر قرآن دا ختم کر جاسی, تہاڈی ماں پیو دی جنت دا ذریعہ بن جاسی. جیڑا بندہ اپنے بچے نو علامہ صاحب کول حافظ بڑے سی, اس بچے نو قیامت والے دن او دی معاشرے دے اندر اس بچے دی برادری قوم دے 10 بندے جن کے اوتے جہنم واجب ہو چکی ہو سی, اللہ کریم اس حافظ دے صدقے, اس قرآن دے صدقے, اس قرآن دا مقام دے کے اللہ کریم جناب اعلی اس بچے دی برادری دے قوم دے 10 بنداں نو جنت دے داخل فرما دے سی. تواڈے اس میراث اللہ کوئی بچہ شیخ الحدیث بن سی, مفسر بن سی, عالم بن سی, ولی بن سی, متقی بن سی. اللہ کریم اس بندے نو جناب اعلی نبے خاندان نو جنت لے کے جاسی جدا بیٹا شیخ الحدیث تے عالم تے مفتی بن سی. اونچی کہہ دو سبحان اللہ. اور ایک سوال بڑا قیمتی ہے, توجہ کرنی ہے. اللہ دے وقت بھی بڑا قریب ہے. اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم نے سیدہ طیبہ بی بی فاطمہ بیٹی دی شادی وقت ہوتے کیتی ہے. خدارا بیٹیاں گھر میں جوان بٹھا کے اپنی عزت اور وقار نہیں گھٹاونا میرے نبی دا فرمان ہے. میرے رسول اللہ نے فرمایا ترائے کم غلاموں جلدی کرائے. عرض کی تھی یا رسول اللہ ترائے کم کرے جلدی کرنا ہے. اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذان ملے مسجد اندر جلدی ملنا ہے, بیٹی جوان ہے او دا فرض ادا جلدی کرو, گھر وچ میت پیا ہے او دا دفن جلدی کرو, تمام جلدی کیتا کرو. میرے بھائیو انہاں کماں دے اندر تیری اور میری سستی ہوندی ہے. ترائے گناہ ایسے ہیں جڑے انسان دنیا دے اندر کرے اللہ تعالی دنیا دے اندر سزا دیندا ہے. پہلا او گناہ النصر الی وجہ الوالدین احسانا, جس بندے اپنے والدین دا دل دکھایا ہے, اپنے والدین نال کوئی قسم دی زیادتی کیتی ہے, اللہ دی قسم ایدی بھی سزا اللہ کریم دنیا دے اندر انسان نو دیسی. دوجا او گناہ جس بندے کسی دی زمین کھادی ہے, کسی دی جناب اللہ دولت کھادی ہے, یا 10 روپے دا نوٹ کھادا ہے, کوئی قسم دی چوری ڈکیتی کوئی قسم دی زیادتی کیتی ہے, اللہ کریم اودی بھی سزا دنیا دے اندر انسان نو دیسی. تیجا او گناہ جس مسلمان نے کسی مسلمان دی بیٹی دی عزت بحال کیتی ہے, او بندہ اللہ دی قسم اس وقت توڑی نہ مرسی جس وقت توڑی اپنے گھر دی عزت لٹ دی دیکھ کے بعد ہی مرسی. میرے نبی دا فرمان ہے ہن لباس سنکم انت لباس سننا, عورت مرد دا لباس ہے, مرد عورت دا لباس ہے, پاک مرداں واسطے پاک عورتاں, پلیت مرداں واسطے پلیت عورتاں. میرے نبی دا فرمان ہے جس ٹائم رسول اللہ نے اونچی کہہ دو سبحان اللہ. اللہ دے نبی کول ایک مرتبہ جناب اعلی یہودی آیا ہو, کہندے یا رسول اللہ دنیا دا ہر کم چھوڑ سکدا ہے, سود بھی چھوڑ سکدا ہے, شراب بھی چھوڑ سکدی ہے, دنیا دا ہر کم جھوٹ بھی چھوڑ سکدا ہے. یا رسول اللہ ایک زنا ہے کدی میرے کول نہیں چھوڑ سکدا. میرے کملی والے سونے محبوب نے فرمایا ہے کوئی تیری دھی بن بیٹی دے نال
غلط کم دا ارادہ کرے یہودی تینوں کیسا لگ سی؟ یہودی کہنے یا رسول اللہ میں پھر قتل کرے سا. اللہ دے نبی نے فرمایا جی تینوں غیرت دینا ہر انسان نو یار غیرت ہوندی ہے. مسلمانوں خدا را میرا اتنا سوال ہے دیا میرا بیٹیاں دا فرض وقت ادا کرنا ہے. میرا اتنا سوال ہے کہ 5 وقت دی نماز پڑھنی ہے, اپنے بیٹا نو قرآن دی طرف لے کے آونا ہے. اپنے بیٹا دی نیت کرو کہ اپنے بیٹا نو شیخ الحدیث نے مفتی بناونا ہے. اللہ دی قسم دین دا ایسا کم ہے, دین دے اندر دنیا چیزاں دے مقام ملدے نے, آخرت دے اندر بھی عزتاں دے مقام ملدے نے. فقیروں نہ آئے صدا کر چلے, میاں تم خوش رہو ہم دعا کر چلے. وما علینا الا البلاغ المبین.